درخواست پیش کی تھی، درخواست قبول ہو گئی ہے، میں انہوں کا شکریہ ادا کروں۔ محبت اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہم صلی اللہ محمد وعلی آل محمد کما صلیت علی عرض کی تھے ہر دین نجات دا مدار مصطفیٰ، ہر دین نجات دا مینو عملہ تے نہیں مان ذرا تے میرا فخر تناز حضور توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور۔ اس وقت سے آج پیا کردہ کہ ہر دین نجات دا مدار مصطفیٰ، ہر دن جات دا مدار مصطفیٰ، ہر دن جات دا مدار مصطفیٰ، ہر دن جات دا مدار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار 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 مصطفیٰ، ساری کائنات دائے فخرت ناز ہے، ساری کائنات دائے فخرت ناز ہے، ساری کائنات دائے فخرت ناز ہے، شان وچ سارے انبیاء تو ممتاز ہے، شان وچ سارے انبیاء تو ممتاز ہے، شان وچ سارے انبیاء تو ممتاز ہے، کیڑا اونچا پایا ہے وقار مصطفیٰ، کیڑا اونچا پایا ہے وقار مصطفیٰ، کیڑا اونچا پایا ہے وقار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، ہویا ہے معراج سارے انبیاء نو فرش دے، ہویا ہے معراج سارے انبیاء نو فرش دے، کہتا ہے معراج مٹھے مدنی نے عرش دے، کہتا ہے معراج مٹھے مدنی نے عرش دے، کہتا ہے معراج مٹھے مدنی نے عرش دے، کہتا رب پاک دا دیدار مصطفیٰ، کہتا رب پاک دا دیدار مصطفیٰ، کہتا رب پاک دا دیدار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، جن جن پتھرانو ہاتھ سونے لایا ہے، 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 مولا کریم انہوں سونا چا بنایا ہے، مولا کریم انہوں سونا چا بنایا ہے، مولا کریم انہوں سونا چا بنایا ہے، دکھیاں دے دلان دا قرار مصطفیٰ، دکھیاں دے دلان دا قرار مصطفیٰ، دکھیاں دے دلان دا قرار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، سارے یا رسول دا سنگار مصطفیٰ، ثنا خانو کرو مل کر ثنا خانی محمد کی، بحمد اللہ دو عالم میں سلطانی محمد کی، زبور انجیل و قرآن میں لکھی تعریف احمد کی، اگر تورات میں دیکھو مداح خانی محمد کی،
خدا لم یزل کو پیار اے پیارے محمد سے، حسینوں میں حسی صورت اے نورانی محمد کی، ابو بکر و عمر عثمان علی حسنین ہیں پیارے، وہی جلتی جنہوں نے کی قدردانی محمد کی، اور خدا نے عرش اعظم پر ہے بلوایا محمد کو، خدا نے عرش اعظم پر ہے بلوایا محمد کو، وہ کتنی شان والی ہوگی مہمانی محمد کی۔ اے بھائی تینو چند آسمانی آنکھ دے ہل آپ ویکھ زمین دا چنے، تبدیل تھی نہ تو ہر ماہ وچ میڈا ہر موسم دا چل، تے میرے عربی پاکن ویکھ کے تے گیا من سمان دا چن، تے چن دے وچ ہن اے داغ ہزارہ بے داغ منا دا چن، تے چن وچ ہے داغ ہزارہ بے داغ منا دا چن۔ بھئی آ جان جے زلفاں چہرے تے انج لگ دے رات ہو گئی ہے، ہٹ جان جے زلفاں چہرے تو روشن کائنات ہو گئی ہے، تے کسے مردہ دل تے نظر پوے تے او دی موت حیات ہو گئی ہے، او دے جسمت ہر دا میں ذکر کراں بس طاہر نات ہو گئی ہے۔ توجہ کرو ایمان والے ہو، بڑی پیاری بات پہ کرنا، اپنے آقا دے تذکرے، ہر نعت خان دا اپنا انداز، اپنی ترتیب، کوئی شعر، کوئی ثنا خان، بڑے آن لکھاں آسن پڑھ دے گئے، پڑھ دے قبرانچ پہنچ جاسن، لیکن میرے مشایخ، میرے اساتذہ، میرے پیر، میرے بزرگ، میری جماعت عقیدہ قیامت دی صبح تک پڑھ دے روین، نعت خواہ حضور دیا نعتوں پڑھ دے روین، اج تئی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی ایک ظلف دے وال، ایک وال دی تعریفی کما حق ہوا دا نہیں ہو سکی۔ اے بھائی جدو کہرت ظلم دی حد نہ رہے گئی، تہائی کفر دی انتہائے، اے مظلوم مواحد چیخ دے رہ گئے، سنیا چیخا آروز سمائے، تے جدو ہک دی پوجا رہنا گئی، تے ہنم خدائے، اے گئی کوکا ارشاد طاہر، اوے رب بھیجیا مصطفیٰ۔ ذرا بلند آوانا سبحان اللہ دی آواز آوے، عجیدے رہو شاہدہ، اللہ تعالیٰ حضور دا سچا غلام بنائے، تابدار بنائے۔ آخرا چلا ایمان والے ہوں، میں عرض پہ کردہ ہوں، ہر شہد اپنا انداز، سریکی پٹی دے ایک بہت بڑے نعت خواہ ہو گزرن، جنہ در نام بڑا چمکدہ بھی ہے، لوگ انہ دیا نعتوں پڑھ دین، دیوان کمتر پڑھ دین، انہ بھی لکھی آئی کہ محمد وانگ دنیا تے کوئی آوے تو میں ویکھا، محمد وانگ دنیا تے کوئی آوے تو میں ویکھا، عرب دی اجڑ دھرتی نو چرنگ لاوے تو میں ویکھا۔ ایک کلام نہیں، دو کلام نہیں، کمتر صاحب دا پورا دیوان ہے، کتھائیں کمتر صاحب دی آواز، کتھائیں کس انداز چھے، کتھائیں کس انداز چھے، کتھائیں یہ بھی سنے نے کہ کمتر صاحب نے فرمائے کہ جگ سارے دا محبوب مدنی مٹھا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، جگ سارے دا محبوب
مدنی میٹھا جگ سارے دا محبوب مدنی میٹھا آخو سبحان اللہ بلند آواز نہ سبحان اللہ جگ سارے دا محبوب مدنی میٹھا جگ سارے دا محبوب مدنی میٹھا ساری دھرتی دے رحمت ونڈے دا گیا جڑے آندے گئے نیڑے باندھے گئے جڑے آندے گئے نیڑے باندھے گئے سینے لا کہ محمد رنگے دا گیا کون رنگین کون رنگین انہاں دا تذکرہ پیا کردہ ایمان والے ہو میرے بھائی کاری شعیب سے باتیں پہن او ضرور پڑھنے انگل دا اشارہ ہے میں نے پتہ چل گئی ہے کیشا او پڑھنی ہے سن جیادہ پڑھو کہ سمگیا جیڑا نال نبی دے اوتا یار صدیقے کہ سمگیا جیڑا نال نبی دے اوتا یار صدیقے سمگیا جیڑا نال نبی دے اوتا یار صدیقے اللہ دے قرآن جیدی کیتی خود تصدیقے او صدیقے اے بھائی جے ہجرت والی رات نلا جات صدیق دا دروان کھڑکایا ثانی اسنین دے تاج پوا کے اوکے سفر دا یار بڑھایا تے توڑے پتھر نکیلے ہن پر چرے تے چام موڑے وار پچایا گیا ادھر جنال نبی دیکھا کی نہیں آج تائیں واپس آیا ہو گیا ادھر تنا لنبی دے خاکی شہر اپنے انداز چاہ دے کہ سارے صحابہ وچو رب نے صدیق دی سارے صحابہ وچو رب نے صدیق دی عظمت آپ ودھائیے تینو سمجھنا آئیے اے تو یا صدیق اکبر ہے لو مہر تے آمد چڑیا جائے سارے خلقت تو پہلے آئی کلمہ رسول دا پڑیا او تا روز حشر شرمندہ ہو سی تے جڑا نام صدیق تو سڑیا کم تر اوہ نا حقدار جنت دے جنہ لڑوے صدیق دا پڑیا او حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پڑیا ذرا توجہ کرو ایمان والے ہو آخری مصرع سنا رہی ہیں چونکہ میرا وعدہ اتنا کہی تے میں بھی آج اکثر انہیں ربیع الاول تیزی ہوئی نا تے ودے اینج نان سٹا پاسے بھئی سٹیج سیکٹری نو آکھے سے آج تا انہاں درین و سناتا سنے نہیں آتے سان پڑھن دے انہاں آکھے جی کوئی نہ انہاں آکھے کوئی نہ میں آکھے یار میرا ایمان ہے اللہ دی درتی دوتے جتھے اللہ دے رسول دا ذکر کیتا بنے او گواہی دے سی جے انسان گواہ کوئی نہیں تے اجے نہیں آئے تے میرا ایمان ہے اے دریاں تے اے ٹکڑے گواہی دے سے حضور دی نعت جو سناونی ہے سونے نبی دی شان سناونی ہے جی ہاں بھئی حضرات سارے حضرات مل کے محبت نال تے پریشان نہیں ہونا تھوڑا تھوڑا آگاہ تشریف لائے اللہ تم جزائے خیر